تقدیر آندی پئی مدینے دے گنبد نو آخری پیار کر لو پھر واپس نہیں آؤ گے. آندے نے پہ جس لے سادات چلے نے مدینہ منورہ تو مکہ مکرمہ، مکہ مکرمہ جس لے چلے نے، اور مکہ مکرمہ دے وچ اطلاع آ گئی ہے، رستے چی اطلاع مل گئی کہ حضرت امام مسلم اور بچے شہید ہو گئے نے. حضرت قرار دا لال جاگ کیونکہ پتا سی مخبر صادق امام الانبیاء نے خبر دیتی ہوئی سی. فرمایا ہے میرا نواسا شہید ہوئے گا، اے میرا نواسا، بولو بولو میرا نواسا. بلکہ جدو امام علی مقام دی ولادت با سعادت ہوئی نا، جبریل امین آئے آ کے مبارک دیتی. جبریل امین آئے تے آ کے مبارک دیتی. جس لئے مبارک پیش کی تھی نا تے امام الانبیاء نے مبارک نو قبول فرمایا. جبریل امین عرض کر دینے آپ دے قدمہ تو نثار جاواں مدینے دے تاجدارہ امام الانبیاء تیرا رب تینو نواسے دی مبارک دے دے پیا. صدقے جاواں اس حسین تو تے صدقے جاواں امام الانبیاء تو جنو مبارکہ رب پیچھے. اللہ اکبر. تے جدے جمن تے رب مبارکاں دے وے. امام الانبیاء دی ولادت با سعادت، امام الانبیاء دے نواسے دی ولادت با سعادت ہے، یہ رب مبارک پہ حدیث موجود ہے. جس لئے حدیث جس لئے مبارک بات دیتی تے نال یہ کہ شیشی کڈی جدے وچ کچھ مٹی پئی سی. حضور ہے بھی آپ دی نظر ہے. فرمایا جبریل اے اسلام دے نا تے جامع شہادت نوش کرے گا، اور اے دی مقتل گاہ دی مٹی ہے جدن اے شہید ہوئے گا ادھن اے مٹی خون بن جائے گی. ہاں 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 ادھن اے مٹی خون بن جائے گی. امام علی مقام دی شہادت دی خبر امام الانبیاء نے دیتی ہے. امام الانبیاء نے اناؤنس کیتی اللہ خبر دین دے پیا اے مازاق دے گا جلوالیا اے تیرا نواسا شہید ہوئے گا. کہ شہید ہوئی ہندہ جڑا حق تے ہوئے، شہید ہوئی ہندہ جڑا حق تے ہوئے. اور مسلمان بھائیو ذرا غور فرماؤ، معلوم ہویا میرا امام حق تے سی. مسلمان بھائیو جس لئے شہادت ہو، جس لئے شاہ فرمایا تو جدن شہید ہونگے اے مٹی خون بن جائے گی. امام الانبیاء دا، امام الانبیاء دے نواسا پیدا ہویا ہے، نال مبارکہ بھی نال شہادت دی خبر بھی. کوئی ماں دا لال مفتی تے قاضی میں نو ثابت نہیں کر سکدا کہ ایک ورا نبی پاک نے رب دی بارگاہ چ دعا کیتی ہوئے یا اللہ میرے پتر تو مصیبت ٹال. کوئی دنیا دا علامہ ثابت نہیں کر سکتا نبی نے دعا کیتی ہوئے یا اللہ پیدا ہی ہویا ہے تے نال ہی غم دی خبر دیتی ہے کہ شہید ہوئے گا اور اس طرح ہوئے گا تے شہادت دی خبر دیتی. ایک وری بھی نبی پاک نے دعا نہیں کی تھی کہ یا اللہ میرے نواسے تو مصیبت ٹال. ایک مرتبہ پوری زندگی چ جناب علی المرتضیٰ مولا کائنات نے دعا نہیں کی تھی کہ میرے پتر تو مصیبت ٹال. ایک وری جناب سیدہ سلام اللہ نے دعا نہیں کی تھی کہ یا اللہ میرے پتر تو مصیبت ٹال. کیوں؟ اس واسطے کہ پتر امتحانہ چو اٹھان دے ہو نے جنہ دے نلائق ہون، او جنہ نے نمبر لے کے تے ٹاپ کرنا ہوئے او پتر نو تھاپڑا دے دینے تگڑا ہو امتحان دے پتہ لگے فلانے دا پتر لے کے. سوچی سبحان اللہ کہہ لو. آئے آئے ٹلے نہ ہو نہ کدی تسی موسمی لو ٹلے نہ ہو تے آقا حسین تے مولا کائنات جس لئے بات ہوئے سبحان اللہ ذوق نہ لاکی دیئے. زور سے کہہ دو سبحان اللہ. دعا کیوں کہا کر دے؟ تربیت کی تھی، دعا نہیں کی تھی کہ یا اللہ مصیبت ٹال شہادت تو بچا، نہیں بلکہ دعا کی تھی ہے کہ یا اللہ ثابت قدم رکھ. بلکہ ابو نعیم والے نے روایت نقل کی تھی ہے کہ مولا مرتضیٰ جناب حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ علی علیہ السلام گزر دے سن پہ. ایک واری عراق دے وچوں لنگے تے آپ ایک جگہ تے رکے جس لئے کربلا دے موقع تے اس سرزمین چو گزرن لگے نا تے مولا کائنات رکے. دلائل النبوہ دے اندر ابو نعیم نے روایت نقل کی تھی ہے کہ لنگ دے سن پہ تے آپ نے ایک جگہ تے رک کے تے اڈی ماری آج نال سارا لایا تے نال اڈی ماری. تو عرض کیتا مولا کائنات دی بارگاہ چا حضور کی معاملہ ہے؟ فرمایا اے جگہ جتھے میرا حسین شہید ہوئے گا. پتا سی سب کو چھوڑا ہے ایویں تو نہیں آکھیا
قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى، لوگو کلمے دا صلہ منگنا میرے خون دا حیا کرے آجے۔ اللہ اکبر۔ تو عزیزان گرامی مرے چل پہنے امام عالی مقام، چل دیا بات طویل ہو جائے، تفصیل نہ تو انشاءاللہ پرسوں اتوار والے دن بیان کریں گے، جس لئے چل دیا ایک چٹیل میدان آیا، میرے امام عالی مقام نے ڈھیرا لایا، فرمایا مٹی اٹھاؤ، ویکھیا تلی تے رکھی، فرمایا میں مٹی پہچان نہ پیا، اے او مٹی ہے جڑی جبریل میرے نانا جہان نو دتی سی، فرمایا کیڑی جگہ؟ جواب آیا میدان کربلا ہے، فرمایا ڈیرے لا دیو، اے ہو میری آخری آرام گاہ، اے یہ میری مقتل گاہ میرے عزیز و اقارب دی، اے تھے سا جامع شہادت نوش کرنے، منزل مقصود تے پہنچ گئے ہیں، جس لئے در یزیدی فوج نے گھیرا پا لیا، ٹیبل ٹاک ہوں دیئے پہ مذاکرات ہوں دینے پہ، مگر حیدر کرار دے پتر نے فرمایا تن من دھن قربان کر سکنا، لچک نہیں پیدا ہو سکتی، حسین ایک ووٹ دی گل لے بیعت کر لے کوئی مسئلہ نہیں، فرمایا یہی تے گل لے نا کہ میرا جیڑی پرچی ہے، میری بیعت، میری رائے، میری رائے وے کدی ملعون دے حق چ نہیں ہو سکتی، زانی شرابی فاسق فاجر دے حق وچ نہیں ہو سکتی۔ حسین قہر ٹوٹ جائے گا، حکومت فوج دا کہرا ہے، فرمایا جو کچھ بھی ہوئے پرواہ نہیں، جنہ دے ایمان مضبوط ہوندے نے انہاں کدی کسے دی پرواہ نہیں کی تھی۔ اور لوگوں جب کوئی ایسا معاملہ ہو تو بزدل نہ بنا کرو، ہاں حسینی کی سنت یاد، جے بندے مار دے ہوندے تو بڑے مار سکتے ہوندے، انہوں کو ملک اجڑ گیا ہوندہ، مارن والا بھی ایک ہے، عزت اور ذلت بھی ہو دے ہاتھ چے، موت اور زندگی بھی ہو دے ہاتھ چے، روزی رساں بھی ہو، یہ جمن تو لے کے مرن تک دا ذمہ دار بھی ہو، یہ جس کا ایمان مضبوط ہو باعزت گزارا کرتا ہے زندگی میں، جس کا ایمان مضبوط نہ ہو وہ ذلت اٹھاتا ہے۔ امام عالی مقام نے وہ ایمان کی مضبوطی کا مظاہرہ کیا، آج نہیں بلکہ قیامت تک آنے والی نسلیں یزید پہ لعنت بھیجتی رہیں گی اور حسین پہ صلات بھیجتے رہیں گے۔ یہ ہے زندگی، موت بھی ہوئے تو ایو جی ہوئے، تو زندگی ہوئے تو تم ایو جی ہوئے۔ ہاں جی تو رس کرنا پیا، فرمایا یہ نہیں ہو سکتا، انہیں کیا حسین کہرتیاں بجلیاں ٹوٹ جان گیاں، کوئی نہیں کی فرق پہندے یزید نو مان لے، دستبردار ہو جا، چھوڑ دے، ایک پرچی پچھے سارا کنبہ نکے نکے بچے اس کی نہ روندی رہ گی، سیدہ زینب تے ام کلثوم حالت کی بنے گی۔ فرمایا لوگو، فرمایا اوے میں نو مشورے دین والے یزیدیو، تسی نہیں جان دے نانے دے دین دی قدر کی ہے، تمہارے نزدیک عہدے، تمہارے نزدیک ممبریاں عہدے، جرنل کرنل بننا ہے، تمہارے ذمے یزید کی حکومت کے عہدے ہیں، میرے نزدیک دین مصطفیٰ ہے۔ تم ان عارضی عہدوں کے لیے اپنی آخرت اور قبر اور حشر برباد کر رہے ہو، اور میں نانے کے دین کے لیے بات کر کے جنت کے جوانوں کا سردار بن گیا ہوں۔ آپ نے بھی فیصلے کرنے ہیں لوگوں، معمولی بات نہیں، اس کو کوئی غلط رنگ نہ دینا، معمولی بات نہیں۔ شہادت کا مقصد کیا تھا؟ حکومت لینا، صرف اقتدار نہیں، کیا تھا؟ دین مصطفیٰ۔ آپ نے بھی آئے تو موقع حسینی، اسوہ حسینی کو یاد رکھو، امام عالی مقام نے سب کچھ قربان کر دیا، مگر فرمایا ساتھ دین کا دوں گا، ساتھ دین کا دوں گا۔ آپ بھی حسینی ہیں؟ بولو حسینی ہیں؟ ہاتھ کھڑے کرو، مسجد ہے، اور میں یقین دلاتا ہوں اس نیت سے چلو کہ دین کی سر بلندی ہے تو خدا کی قسم قدم قدم عبادت ہوگا اور نیکی ہوگی۔ ہاں اس لیے ذرا پھر اٹھا دو، ایک نظر میں دیکھ لوں کون ہے جو حسینی ہے، اللہ کو ضامن دے کے۔ ماشاءاللہ، سبحان اللہ، دین
دین، اسلام زندہ باد، یزیدیت مرد آباد۔ اسلام زندہ باد ہے، ہاتھ کھڑے کے کر کہہ دو حسینیت زندہ باد، حسینیت، حسینیت۔ ہم بھی اسوہ حسینی پہ عمل کرنا ہے، اور ایک ایک قدم بھاگ محنت کر، کیوں؟ یہ نجات ہوگا۔ اگر دنیاوی غرض و غارت کے لیے چلے گا تو تباہی بربادی ہوگی، دین کے لیے چلے گا ذریعہ نجات بن جائے گا۔ اپنی ماں اور بہنوں کو بھی کہتا ہوں اس نیت سے چلو دین کی سربلندی کے لیے۔ عزیزان گرامی، امام عالی مقام نے فرمایا صاحب ٹیبل ٹاک جاؤ، انہیں سمجھے آئے حسین تے کوئی لچک ہی نہیں ہے، سرات ہی نہیں۔ انہیں رپورٹ دو نہ کہ کوئی گل نہیں، اتھے تے لچک ہے ہی کوئی نہیں۔ پریشان ہو گئے، انہیں کیا حسین عقل آئی، حسین سوچ، دنیا بھی ہے، عشق آیا، حسین سب کچھ قربان کر لے، یار نہ چھڑے۔ ہائے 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 ہائے، انبیاء کی سنت یہ ہے کہ لوگ گالیاں دیں، برا کہیں، پتھر ماریں، حق کا ساتھ نہ چھوڑ۔ اور خالق کائنات نے بھی فرمایا یا ایھا الذین آمنو، ایمان والیو اللہ کو ڈریا جے۔ مطلب کیا ہے؟ اشارہ ہے کہ اگر تم نے گڑبڑ کی، حق کے مقابلے میں باطل کو سپورٹ کیا، تو میں وہ مالک یوم دین ہوں، قیامت کے دن تمہیں پوچھ لوں گا کہ ایک طرف میرا دین تھا، ایک طرف تیرے باطل دھڑا برادری یا تم رات تھی، کیا تو نے ترجیح میرے نام کو دی ہے، دین رسول کو دی ہے، یا تو نے دنیا کو ترجیح دی ہے؟ اگر دنیا تو آج کدھر ہے تیرے دنیا والے؟ آج جنت تو اسے ملے گی جو میرے دین کو تبلیغ کرے گا۔ امام عالی مقام نال جس لئے ٹیبل ٹاک سب مسترد کر دیتی ہیں، انہاں کیا حسین پھر مرن واسطے تیار ہو جو؟ فرمایا پرواہ نہیں، گورنمنٹاں دا جویں اصول ہوندا ہے دباؤ بڑھا دیو، امام عالی مقام دے اوتے دباؤ بڑھا دیتا گیا، دباؤ بڑھا دیتا گیا کہ پانی بند کر دو۔ خیال ایسی سورج جڑا اگ برساؤں دے پیا، اے ریت گرم ہو جائے گی، بچے تڑپن گے، خیمے چو آواز آوے گا العطش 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 دے آواز ہون گے، پانی پانی پانی۔ حسین دا پائے سبات لغزش آ جائے گی، مگر انہاں دا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ حیدر کرار دے لال نے فرمایا سب کچھ قربان کر دیاں گا، اور پھر کیوں دے شہادت 9ویں 10ویں دی درمیانی رات جسے لے آن دیئے پہ فرمایا چراغ گل کر دیتا گیا، سب ٹیبل ٹاک ناکام ہو گئے نہیں، مذاکرات ناکام ہو گئے نہیں۔ رات جسے لے 9ویں 10ویں دی درمیانی رات آئی، امام الانبیاء دے پیارے نواسے نے فرمایا اب وقت قریب آ گیا شہادت دا، جو جانا چاندے چلے جاؤ، کیونکہ دی عداوت میرے نالے، مخالفت میرے نالے، او دی دشمنی میرے نالے، او میں دین دی بات کرنا پیا۔ اگر کوئی اپنی جان بچانا چاندے تے چلے جاؤ، جس لئے اجازت دیتی چراغ گل کر دیو تاکہ کوئی شرمندگی نہ اٹھائے، چراغ گل کر دیو۔ جس لئے چراغ گل کر دیتا ہو، دیر تو بعد جس لئے چراغ جلایا، جانا تے ایک پاسے کوئی اپنی جگہ تو ہلیا بھی نہیں، جانا تے ایک پاسے کوئی اپنی جگہ تو ہلیا بھی نہیں۔ کیوں نہیں گئے؟ جواب آیا یا کا اس موت تو صدقے جائیے، اے موت تے بار بار آوے، جدے مریاں علی تے نبی ساڈا استقبال کر دے ہون، کیڑا نام مراد ٹر جائے۔ پھر کلمہ بھی پڑھے تے قرآن بھی آندہ ہوئے کُلَّا سَالُكُمْ عَلَيْهِ عَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، نے ایتھے قرآن آندہ ہوئے نبی دے قریبیاں دی غلامی کر لو، اج تیرے قدمہ تو جان قربان کریں گے، جے کر یار دے نام دا بلے مینا، جے کر یار دے نام دا ملے مینا، چوڑی پا لئیے ہٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی، چوٹا لے لئیے پشاں ہٹیے نا۔ نال ایک جان نہیں لکھا جاننا تیرے قدمہ تو نثار، مدینے دیا تاجدار دا نواسائیں، تیرے نال محبت ایمان ہے، تیرے قدمہ تے جان جائے تے لکھ وار جائے، ایک وری نہیں بار بار آئے۔ عشق آندہ پیا ارے نادان
ارے نادان قربان ہو جا ان کے قدموں پر. ہائے ہائے ارے نادان قربان ہو جا ان کے قدموں پر. یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے. یہ لمحے زندگی میں بار بار آیا. اس واسطے مازاق دے کاجل والے دیا نواسیا اے پیارے حسین تیرے قدمہ تو جان قربان کر دیاں گے. دوستا کیوں دے چراغ گل جلایا سب بیٹھے ہوئے نہیں. پھر سحری دا وقت ہوں دے پیا امام جائزہ لین واسطے گئے نہیں. فرمایا بیٹا علی اکبر جاؤ ذرا جائزہ لے کے آؤ. ویکھو میدان کربلا صبح نقشہ کی ہوئے گا کتھے اسی ہوواں گے کتھے ہوئے گا. جویں جنگ دا ایک جہاد دا طریقہ ہے جائزہ لینا. جناب علی اکبر گئے نے جائزہ لین واسطے. ویکھیا کربلا دی تاریکی رات دے اندر پچھلے ویلا رات تاریکی ہے. ویکھیا ایک خاتون میدان کربلا نو اپنی چادر نال صاف کر دیے پئی. جس لئے صاف کر دیے پئی امام نے فرمایا شہزادہ علی اکبر حیران ہو گیا کون عورت ہے جڑی ایتھے ایس ویلے زمین نو صاف کر دیے پئی. فرمایا بی بی کون؟ جواب نہیں آیا. بی بی کون؟ جواب نہیں آیا. جس لئے تیجی مرتبہ جواب نہیں آیا واپس آ گئے. آ کے فرمایا جا کے دسیا نقشہ ابو جان اے نقشہ. فرمایا بیٹا اور عرض کیتی ایک عجیب واقعہ پیش آیا ابو جان. آقا حسین نے فرمایا علی اکبر دسو کی. ایک برقع پوش خاتون میدان نو صاف کر رہی ہے نالے رو رہی ہے. میں آوازاں دتیاں نے اگو جواب نہیں دیتا. میرے امام دیاں اکھاں چو بھی آنسو آ گئے ہاں ہی نکل گئیاں آقا حسین دیاں. فرمایا بیٹا تینو کی دسابو کیوں روئے ہو؟ او کون عورت ہے جڑی میدان نو صاف کر دی تے رون دیئے پئی؟ فرمایا شہزادیا میرا علی اکبر تینو کی دساں او میری امی فاطمہ میدان نو صاف کر دیئے پئی. میرے پتراں میرے دوتریاں پوتریاں لیٹنا میں او کلے علی اصغر دے حلق وچ کنکرا نہ چب جائے کلے اکبر دی لاش وچ روڑے نہ چب جاون. میدان نو صاف کر دیئے پئی. میرے پتیاں پتراں پوتریاں دوتریاں لیٹنا ہے اس واسطے میدان نو صاف کر دیاں. او تیری دادی سیدہ فاطمہ سلام اللہ سی نبی دی لاڈلی بیٹی سی. اور جدو آقا ٹرے نے او دو بھی تربت زہرہ حرکت ویچ آئی. جدو سیدہ نے رض کیتا امی دین واسطے چلے ہاں. آقا حسین نے رض کیتا امی دین دی سر بلندی واسطے چلے ہاں. تو بھی اپنے ابو دے زخماتے چادر جلا کے بنی سی اج میں ادا کرن چلی ہاں. حسین رض کیتا امی میں بھی نانا دی سنت ادا کرن چلی ہاں. تربت زہرہ حرکت ویچ آئی حرکت وچ آئی تربت زہرہ ہلی. آواز آیا حسین بیٹا فکر نہ کر جے باپ دے زخماتے چادر جلا کے بنی ہے. تو میرا دل دا ٹکڑا میں پترا جدو سواریوں ڈگے گا اگے چوڑی فاطمہ تو زہرا دی ہوئے گی. چوڑی میری ہوئے گی. امام علی مقام امام حسین علیہ السلام جس لئے صبح ہوئی پھر نازان دا وقت ہویا. فرمایا بیٹا علی اکبر اذان آکھو. شہزادے نے اذان آکھی. جسے بیٹا علی اکبر اذان آکھو اذان آکھ دیتی ہے. شہزادے علی اکبر نے اذان آکھی. نماز دا وقت ہویا. امام برحق مسلح امامت تے کھڑے ہو گئے نے مسلح امامت تے. جس لئے نماز پڑھی ہے. نماز پڑھ کے پھر ذکر و اذکار دعا ہوئی اور اشراق تک خاموش رہنے ذکر
ذکر و اذکار ہوندی رہی ہے. پھر اشراق دے نفل پڑھ کے ایک مختصر جہا خطبہ دیتا یزیدیاں نو مخاطب کر کے فرمایا لینو پہچانو میں کون ہاں, میں اس ماں دا پتر ہاں, میں اس ماں دا پتر ہاں جڑی ساری ساری رات سجدیاں وچ گزارن والی ہے. فرمایا حیا کرو, ویکھو مینوں پہچانو, میری نسبت دا خیال کرو, میں نبی دی دھی دا پتر ہاں, میں نبی دا بیٹا ہاں, میں علی المرتضیٰ دا بیٹا ہاں, میں اولاد رسول ہاں, میں خون رسول ہاں, خاتون جنت دا بیٹا ہاں, علی دے موڈیاں تے سواری کرن والا ہاں, نبی دے موڈیاں تے سواری کرن والے ہاں. مگر جنہاں تے دنیا غالب آ جائے انہاں نوں کدی نسبتاں دا حیا نہیں آیا. نسبتاں دا حیا او کردے نے جنہاں دے ایمان مضبوط ہوندے نے. میرے آقا امام عالی مقام نے جس لئے فرمایا انہیں کیا حسین ایک کوئی بات ہے چھوڑے نوازاں تقریرانو یا بیعت کرنی ہے یا یزید دی حمایت کرنی ہے یا پھر مرن واسطے تیار ہو جاؤ. فرمایا میں بالکل تیار ہوں. شہادتہ مختصر کرنا شروع ہو گئیاں نے. پہلے وہاب بن کلبی قربان ہوئے نے اور قربان ہوئے نے اور پہلے جرنیل سن اور پہلے جرنیل سن یزید دی فوج دے. مگر جس لئے ویکھیا ایمان جڑا غالب آ گیا, دین غالب آ گیا, آکھیا اور کنا چر اس ملازمت یزید دینوں کریں گا, ملازمت چھوڑ, موقع مل گیا یا آخرت راضی کر لے, رسول نو راضی کر لے, علی المرتضیٰ نو راضی کر لے, قبر حشر بہتر کر لے. یزید نو چھوڑ کے حسین دے نال آ گئے. مسلمان بھائیو پرواہ نہیں کیتی کسے ملازمت دی, خاندان دی کسے شے دی پرواہ نہیں کیتی. فرمایا ساتھ حق دا دیواں گا. آقا حسین حق کے اور آ کے غلامی چ داخل ہو گیا. حضور پچھلیاں دی معافی جڑا راہ روکے آئے, نانے دی بارگاہ وچ سفارش کر دینا مینوں معافی ہو جائے, میں تیرے دردہ غلام تے ایدا سجدہ صاحب انج ہوے گا, روکن والا بھی میں ہوں, پہلا جان قربان کرن والا بھی تیرے قدماں تو میں ہوں گا. آقا حسین اور قربان دین پہ بات طویل ذرا اختصار اور قربان دین پہ وہاب بن کلبی قربان دین پہ پھر جناب ابو بکر قربان دین پہ عمر قربان دین پہ علی قربان دین پہ عثمان قربان دین پہ. سوچ دو کہ ابو بکر عمر عثمان کون نے؟ اے بھی علی المرتضیٰ دے بیٹے نے. کربلا دے 72 تن جڑے شہید ہوئے نے انہاں دے وچ 3 نام موجود نے. مگر اے اعزاز بھی اہل سنت نو ہے, اولاد علی ہوئے تے تاویں ساریاں نو مننے آ, اولاد نبی ہوئے تے تاویں ساریاں نو مننے آ. ابو بکر قربان ہوندے نے پے, عمر قربان ہوندے نے پے, کربلا دے وچ قربان آقا حسین دے نال ہوئے نے. آقا حسین دے بھائی نے, باپ تو سکے نے, ماما علیحدہ علیحدہ نے. فضیلت حسین اے کہ ماں فاطمہ تو زہرا ہے جویں عباس علمدار علی دے بیٹے نے ابو اور کربلا چ قربان ہوئے نے, ایویں ابو بکر بن علی بھی کربلا چ قربان ہوئے نے, عمر بن علی بھی قربان ہوئے نے, عثمان بن علی بھی قربان ہوئے نے. تے پتراں دے نام دشمناں دے ناماں تے نہیں, پیار کرن والیاں دے ناماں تے رکھیا جاندا ہے. آقا حسین دے بھائی قربان ہوندے نے. پھر مر دوستا جس لئے قربان ہوندے نے پہ ایک کر کے 3 دن دے تریائے سید ہویاں سب دیاں خشک زباناں, پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جواناں. کیوں نہ دیں دے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. آقا حسین جیسے چل دے باری آ گئی جناب حضرت عباس علمدار وفادہ پیکر جناب حضرت عباس بن علی. امام عالی مقام دے بھائی نے ہتھیار پہنے ارمامہ شریف بنیا. عرض کی تھی آقا اجازت, فرمایا میرے پیارے عباس تو چلا گیوں نہ پراواں دی کی زندگی جنہ دی کنڈ خالی ہو جائے. اے میرے سارے پرا قربان ہو گئے نے, سب چلے گئے نے, تو ہی ایک باقی ہے. اگر تو بھی چلا گیوں حسین دی کنڈ خالی ہو جائے گی. اس واسطے آقا حسین نے فرمایا عباس تو نہ جاؤ. عرض کی تھی
آقا کی آکھن گیاں ماواں دا فرق سی عباس اپنی جان بچا گیا نہیں تیرے قدماں تے نثار ہوواں گا میرا باپ خوش ہو جائے گا تیرا نانا خوش ہو جائے گا امام الانبیاء خوش ہو جائے گا امام عالی مقام نے فرمایا عباس روک دا تے نہیں روک دا نہیں بس پائیے تے سامنے دسنا پیا باپ دی نشانی ہے اس واسطے فطرتی تقاضے کو جندے نے امام عالی مقام نے فرمایا ورنہ بزدل نہیں حیدر کرار دا پترا شیر خدا دا پترا حیدر کرار دا بیٹا ماں روک دا نہیں پھر آقا اجازت دے دے اپنی ماں دے قدمہ دا صدقہ اجازت دے دے عباس دنیا نو دس جائے کہ کمیں ویران تے قربان ہوئی دے کمیں دین تو قربان ہوئی دے اجازت لے کے آقا حسین دے ویر جناب عباس نے امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑی تیاری فرما کے شہزادیاں دے ول گئے نے ام کلثوم دے خیمے وچ گئے نے سیدہ زینب دے خیمے وچ گئے نے جا کے جسلے حضرت عباس علمدار اندر داخل ہو گئے شہزادیاں تعظیم واسطے کھڑیاں ہو گئیاں بھائی آ گئے نے عباس آ گئے نے جا کے سلام عرض کیتا شہزادیوں اجازت دے میں آخری وار ملن آیا ہوں فرمایا ویرا تو چلا گیو حسین تنہا رہ جانگے تو چلا گیو حسین اکیلے رہ جانگے پرا کوئی نہیں ہوئے گا پرا باواں دیاں نے بازوں دے نے آقا حسین تنہا رہ جانگے عرض کیتی شہزادیو جے میں ایتھے رہ گیا بعد وچ شہادت ہوئی علی المرتضی اے میرے واسطے اچھا نہیں ہوئے گا میں بابا علی نو جا کے سلام کرانگا اور خوش ہو جانگے میں حسین دیا قدمہ تو قربان ہوئے نے نبی خوش ہو جانگے حسین دیا قدمہ تو جان قربان کر کے آیا ہے جناب عباس علمدار نے فرمایا لو بہنا سلام آخری وار پیار ہندہ ہے آئی نکل گئیاں شاءاللہ مرن نویر آئے ہے شاءاللہ مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا حیدر کرار دا پتر جدو نکلے اختصار کرنا چکے جمعہ دا وقت کم ہندہ جس لئے مل کے نکلے نے پھر حضرت امام زین العابدین نو ملے نے امام زین العابدین نو گلے نہ لایا پھر ننے جیلی اصغر نو اٹھایا پھر گل نہ لایا پھر ننی جی سکینہ عرض کر دیا نے چاچو کدھر چلے ہو فرمایا بٹیا دسو کی گل عرض کیتی ابو چاچو جان ابو تے جان دے نہیں میرا ننا جی ویر پانی نو ترس دائے پیاؤ میرا علی اصغر پانی نو ترس دائے پیاؤ ایک قطرہ پانی مل جائے میرے ویر نو حیاتی مل جائے گی ایک پانی دا قطرہ مل گیا میرے ویر نو حیاتی مل جائے گی میرا ننا جی ویر زمین تے ایڑیاں مار رہا ہے میرا ننا جا ویر زمین تے ایڑیاں مار دے کلے بچہ ایڑیاں مارے آبے زمزم پھٹ پہندہ ہے ایتھے میرا ویر تڑپ دے پیو حضرت عباس علمدار نے چھاتی نہ لایا فرمایا سکینہ میں چلنا وا جو رب نو منظور تو دعا کری ننی جی سکینہ ہاتھ چک لیندی ہے یا اللہ میرے چاچو نو خریت نہ لے آویں میرے ویر دی زندگی چاچو دی آمد دے وے تقدیران دیئے نی سکینہ کی دی دعا مگنی ہے پئی ننا جا ویر میرا تڑپ دے پیا اختصار کتھو الفاظ پیش کران جڑا منظر بنیا ذرا سینے تے
سینے وچ اولاد تے خاندان دا پیار رکھن والیو زلاری دے گرانے دا کردار بھی ویکھ نبی دے خون دا کردار بھی ویکھ جس لئے نہیں بات ہوندی ہے پئی امام علی مقام دے پیارے لاڈلے بھائی جناب حضرت عباس نے عباس بن علی فرماؤں دے نے لیاؤ بیٹے سکینہ مشکیزہ نیت اور تے چلیا سا ان وعدہ کرنا پانی لے کے جے زندگی نے مہلت دیتی پانی لے کے آوانگا جناب عباس علمدار نے مشکیزہ لیا گل وچ موڈے تے ڈالیا آقا حسین دی قدم بوشی کی تھی پیرا پہلے سکینہ دی اے میرے آقا پہلے میں اپنی سکینہ دی فرمائش پوری کر لوں تیاں آ کے جدوان دیاں نے چاچے تائے کدی انہوں رد نہیں کر دے میری سکینہ نے اج پہلی وار پانی منگیا ہے ویر نو تڑپ دیاں وین دیئے پئی آقا پھر جاواں گا ان پانی دی نیت جانا پیا مشکیزہ لے کے ٹریا تقدیر آن دیئے عباس تیری اس عقیدت نے تینو رنگ لا دیتے نے مگر واپس نہیں آئے گا سے تقدیر پکار دیئے پئی سکینہ تیرے ویر نو پانی نہیں ملے گا حیدر کرار دا لال مشکیزہ پھڑیا قدم بوشی کی تھی آقا حسین دی پیشانی چمی جناب سکینہ دی لے کے گئے نے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے جس لئے حیدر کرار دا لال میدان کربلاول سواری کر دے پیا کوفیاں دے وچ یزیدی کتیا چہل چل مچ گئی ہے علی دا خون آ رہا ہے علی دا لاڈلا عباس بن علی آ رہا ہے ہل چل مچ گئی یزیدی کتے آوارہ کتیاں دی طرح دم دبا کے اگے پچھے دوڑ دینے پہ یزیدی فوج دے لشکر دے سربراہ نے ڈانٹیا کیوں مر چلے گا ہو وہ ایک بندہ ہے یک بہارگی نل حملہ کر دیا جے شیر خدا دا پتر حیدر کرار دا پتر اپنی سواری شمشیر ذوالفقار حیدری نکالیے اور گاجر مولی دی طرح جو خزاں دے پتے ڈگ دینے پہ حیدر کرار دے پتر دا کوئی مقابلہ نہیں کردہ پیا بڑے بڑے جوان آ کے ٹوٹے ہوندے چلے جا رہے ہیں لاشے ٹکڑے ہوندے چلے جا رہے ہیں ذوالفقار حیدری بجلی دی طرح چمک کے گر دیئے رشتہ بنا دے ہوئے فرات دے کنارے تے پہنچے مشکیزہ پرن لگے نے جس لئے مشکیزہ پریا جس لئے مشکیزہ پھر دینے پہ نالوار روک دینے پہ مشکیزہ پھر لیا پیاس نے تنگ کیتا شدت دی گرمی ہے پیاس تنگ کر دیئے پئی پھر جنگ جاری ہے تلوار چل دیئے ہمت تے طاقت دا خرچ ہندے پیا جس لئے نہیں بات ہوئی پیاس دی شدت نل مشکیزہ پھر کے موڑے تے پایا پھر خیال آیا چلو پانی دا پی لما جس لئے ایتھے پانی آندہ ہے جناب علی اصغر دی پیاس یاد آ گئی ننے جے علی اصغر دا تڑپنا یاد آ گیا فرمایا عباس او تے خون رسول جے تو پی لیا او نہ پیتے تے پھر قیامت نو کی بنے گا کی جواب دیویں گا بعد وچ تیری واری یہ پہلا پانی علی دے بیٹے نو دینا ہے خاتون جنت دے خون نو دینا ہے پانی سٹن لگے نے ادھر تلوار آئی ہاتھ کٹیا گیا امام علی مقام دے امام حسین دے لاڈلے بھائی جناب حضرت عباس دا ہونٹ کٹیا گیا اور پانی بھی خون بن گیا اور شیر خدا دا لاڈلہ اٹھیا حیدر کرار دا لاڈلہ اٹھیا مشکیزہ کندے تے پا کے زخمی ہاتھ لے کے پھر سواری تے سوار ہو جائے جس لئے سواری تے سوار ہو جائے تو پھر دشمن جڑے تتر بتر ہو رہے نے اور جس لئے آنے ایک آوازہ پچھو آیا اگر پانی دی ایک بوند چلی گئی تو آڈا خاتمہ ہوئے گا ایسے واسطے ختم
ختم کر دیو، تیراں دے می پا دیو۔ بارشاں ہوندیاں نے پیاں، تیراں دے می لے پے نے اور نیزیاں دیاں نیاں سدیاں ہو گئیاں۔ یک بار کی نل لشکر یزید آوارہ کتیاں دی طرح ٹوٹ کے حضرت عباس علمدار نو جس لے پہ آئے، ادھر پاک دامنا خیمیاں دے وچ ویکھ رہیاں نے، ننی جی سکینہ نو گود وچ لے کے فرماندیاں نے نی سکینہ کیوں پیجے ہی چاچو نو، ویکھ تیرے چاچو تے تیران دے می پہ گئے نے اور مشکیزہ چھلنی ہو گیا، اکی کلہ شیر علی دا۔ اکی کلہ شیر علی دا اتے دشمن کھبے سجے، اکی کلہ شیر علی دا اتے دشمن کھبے سجے، اوٹ خیمے وچ کی علی دی بھئی ویر عباس نو سدے، اکی کلہ اکی کلہ شیر علی دا، اکی کلہ شیر علی دا اتے دشمن کھبے سجے، اوٹ خیمے وچ تی علی دی ویر عباس نو سدے، آ جاوے ویرا آ جاوے ویرا آ جاوے ویرا آ جاوے ویرا، اسی پانی پی پی رجے، آ جا ویرا واپس آ جا، کنو عباس کہہ کے آوازہ دیوا گیاں، کون ساڑے ویر دا۔ امام الانبیاء دا خون آوازاں دے رہا ہے، افسوس کے وقت کسے دا ساتھ نہیں دیندہ، ورنہ مظلوم کربلا دی داستان اس وفا دے پیک کردہ جان نثاری تفصیل نل پیش کردہ۔ جناب علمدار نے مشکیدہ پھڑیا، رستہ صاف کر دے ہوئے نکل دینے پہ، ایک انہاں کھیا جانا نہ پائے، علی دا بیٹا وار کر دیو، تیر چھلنی ہو گئے نے، مشکیدہ چھلنی ہو گئے تیرانل، تلوار دا وار ہویا، بازو کٹ گیا، میرے آقا علمدار نے حضرت عباس بن علی نے دوجے بازو تے خیمہ پا لیا، پھر دوجہ کٹیا، ضربہ کاری لگ دیا نے، علی دا لال سواری تو چکرا کے زمین تے ڈگا یا کا حسین دیا نکل گئی، فرمایا ویر جدا ہو گیا، میرا عباس میرے کو لو جدا ہو گیا، ایڈا وفاشار بھی کائنات وچ نہیں ملے گا، جدا ویر وچھڑ جائے انہاں پراواں دی کی زندگی، فرمایا عباس ایڈا وفادار پرا بھی نہیں ملے گا۔ اور پھر چل دیا امام، جس لئے امام دا بھائی زمین تے گرے نے، جناب عباس بن علی زمین تے ڈگے نے، جناب علی دے لال زمین تے ڈگے نے، تشریف لے آئے سواری تو، آقا حسین ذوالفقار حیدری اٹھا کے للکاریا، یزیدی کتیاں دی طرح دوڑ گئے نے، جا کے ویکھیا روح پرواز جسم دے ٹکڑے نے، امام نے اپنے ویر دے ٹکڑیاں نو سینے نال لاندے نے پہ، فرمایا ویرا جی ہر لاش نو ایک وری لین آیا ماں، تیری لاش نو کنی وری لین آواں گا، اجدہ ویر بھی کائنات وچ نہیں لبنا۔ امام علی مقام اپنے ویر دے لاشے نو اٹھا کے
لے کے خیمے چائے، فرمایا آؤ میرے بھائی دی زیارت کر لو۔ آسمان وال چہرہ اٹھا کے عرض کی تھی رب العالمین اے میرا گفٹ آیا ہی جڑا تیرے دین تو قربان ہو کے جاندہ ہے پیا، جڑا تیرے دین تو نشار ہندے پیا، آج قرآن دی عید دا مصداق بن کے اپنی جان پیش کر دے پیا۔ پھر نانے دی قبر وال مدینہ منورہ وال منہ کیتا، نانا جان عباس نے وفا دا حق ادا کر دیتا ہے، ندائے مولا کائنات آئی، حسین کیوں نہیں یہ میرا خون سی، اور پھر تیرے نانے دا کلمہ پڑھن والا سی، انہیں کلمے اور بھائی ہون دا حق ادا کر دیتا ہے، اور ہورا جنتیاں دا استقبال کرنے گیا۔ تو عزیزان گرامی یہ ہے دین نال وفا کرنا اور دین نال پیار کرنا، دین دے نا تے قربان ہونا۔ تو عزیزان گرامی تمنا یہ ہوئی وجہ سی کہ یہ ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ انشاءاللہ اتوار والے دن صبح 10 بجے پروگرام شروع ہو جائے گا، اور تفصیل نال شہادتہ بیان کیتیاں جان گیا۔ خود بھی آؤ، سارے ساتھیاں نو بھی اطلاع کرو، اور ذکر حسین دی محفل دے وچ